سب سے پہلے تمام احباب کو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ماشاءاللہ میں بہت ہی مشکور ہوں قبلہ چودھری ارشد صاحب کا جنہوں نے مجھے اس پاک محفل میں پڑھنے کا موقع دیا, اور میرے لیے بڑے فخر کی بات ہے کہ سادات اکرام کے ہوتے میری حاضری ہو رہی ہے. اللہ پاک سے دعا ہے اللہ پاک میرا پڑھنا آپ سب احباب کو سننا اپنی پاک بلند بارگاہ میں قبول و منظور فرمائے. اور چودھری احمد رضا صاحب بانی محفل رنگ مدینہ اللہ پاک انہیں بھی سلامت رکھے, جو حضور کی محفل میں بہت محبت سے بیٹھا ہے, ذرا دایاں بازو بلند کر کے کہہ دے صلی اللہ علیہ یا سلام علیک یا حبیب اللہ. درود پاک ایسی نعت جڑی قبول ہی قبول ہے, ذرا دایاں بازو بلند کر کے صلی اللہ علیک یا سلام علیک یا حبیب اللہ. میں وہ کلام پڑھن لگا جڑا بندہ حالے تک نہیں بولیا ہن بولے گا. توجہ. ہاں ہاں تو دیگے ناچار دیگے تو دیگے ناچار دیگے بگڑی بنی سنسار دیگے مانے دونوں ہاتھ بلند کر کے کل ساری سرکار دیے کل ساری سرکار دیے کل ساری سرکار دیے کل ساری سرکار دیے کل ساری سرکار دیے. مجھے پتہ ہے کہ ٹائم زیادہ ہو گیا لیکن دوسرے ہاتھ چوک کے تم ہی ہاتھ چوک کے کہنا ہے کل ساری سرکار دیے کل ساری سرکار دیگا کل ساری سرکار دیے کل ساری سرکار دیے نبیاں دے سردار دیے امت دے غمخوار دیے کل ساری سرکار دیے کل ساری سرکار دیگو کل ساری سرکار دیے کل ساری سرکار جیتا دی یقین ہے نا اس دنیا تے مینوں جو بھی ملے ہے حضور دا صدقہ ملے ہے وہ بندہ چکے گا نہیں تو بھی ہاتھ چوک کے کہہ دے کل ساری سرکار دیے کل ساری سرکار دیے آر دیے نا پار دیے کل ساری سرکار دیے کل ساری سرکار دیگو کل ساری سرکار دیے کل ساری سرکار دیے. شاہ جی بیٹھے میں نہیں جانتا جو اج ماحول ہے جو کیفیت ہے اج منگن دا ویلا ہے کہہ تو سبحان اللہ میں نہیں جانتا اج حضور کینو کول ساتھ لینا. توجہ. جنو چاوے کول بلاوے جنو چاوے کول بلا جنو چاوے کول بلا جنو چاوے کول بلاوے مرضی رب دے یار دیے مرضی رب دے یار دیے کل ساری سرکار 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 دیے
کل ساری سرکار چودھری احمد رضا صاحب کل ساری سرکار دیئے کل ساری سرکار دیئے محفل دی شروعات تو لے کے ہن تک جڑے بندے نے سبحان اللہ دی داد نہیں دتی ہن بندہ بولے گا تو بھی ہاتھ چوک کے کہے گا کل ساری سرکار دیئے کل ساری سرکار دیئے پوچھ صدیق تو پوچھ فاروق تو پوچھ عثمان تو پوچھ حیدر تو پوچھ صدیق تو پوچھ فاروق تو پوچھ عثمان تو پوچھ حیدر تو کی لذت دیدار دیئے کی لذت دیدار دیئے ہاں کل ساری سرکار دیئے کل ساری سرکار قسمیں دو کھو دوں دے جدو اپنے نہ کہنے کل ساری سرکار دیئے کل ساری سرکار دیئے کل ساری سرکار دیئے میں شیر پڑھنا نہیں سی لیکن پڑھ رہے ہیں چپ بندہ بور لگ دے ہاں بندہ بور لگ دے جے خوش ہوئے تے ہور لگ دے سبحان اللہ چپ بندہ بور لگ دے جے خوش ہوئے تے ہور لگ دے پوریاں نوے نیکیاں مل دیاں نے سبحان اللہ تے کیڑا زور لگ دے دیوانے ہو اینج نہیں پھر ہاتھ چوکتی کہہ دو کل ساری سرکار دیئے کل ساری سرکار دیئے آر دیئے نا پار دیئے آر دیئے نا پار دیئے روپے پیر تار دیئے کل ساری سرکار دیئے کل ساری سرکار دیگا کل ساری سرکار دیگے کل ساری سرکار دیگے خدا دی قسمے میں دعا دینا سید موجود نے حشر دا دین ہوئے تو آٹے لبا دے گال لیک کی ہوئے کل ساری سرکار دیگے کل ساری سرکار دیگے کل ساری سرکار دیگے کل ساری سرکار دیگے کل ساری سرکار مرشد اللہ مرشد اللہ ذرا دو ہی ہاتھ چوک کے کہے گا او میرا مرشد سونا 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 سیدزادے بیٹھے ہیں جنہ دے مرید بیٹھے نے مرشد اللہ تمہیں ہاتھ چوکی کہے گا حق کے او میرا مرشد سونا حق کے میرا مرشد سونا حق کے میرا مرشد سونا میرا مرشد سونا میرا مرشد سونا حق کے میرا مرشد سونا موتی چوک جنہ دی گھوگ اونے چھگتے دانے موتی چوک جنہ دی گھوگ اونے چھگتے چوک جنا دی گھوگ اوڑے چھپ دے دانے پیر جنا دی سر تے گھوگ کملے گھوڑ سے آن حق خطیب سونا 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 حق بنابڑے والا سونا حق بنابڑے والا سونا سنجا
سمجھو سونا پیر کو سمجھو سونا پیر کو سمجھو سونا خطیب سونا بلاوڑ والا سونا بلاوڑ والا سونا تاڑے سارے دی ہاتھ بلند ہون تے حق دی صدا گونجے پھر ہاتھ چوک کے بلاوڑ والا سونا خطیب سونا خطیب سونا میں گوجا تے بوتے گوجا جیوے ہنیرا تو سونا تے رچ کے سونا سونا جیوے سویر حق خطیب سونا خطیب سونا حق خطیب سونا حق خطیب سونا حق خطیب سونا لہری والا سونا لہری والا سونا لہری والا سونا سونا خاجا سونا بابا فرید نگری ہوے کہہ دو سبحان اللہ جیڑا بندہ تے تھکیا بیٹھا نا اونوں تے میں کہہ کچھ نہیں سکدا بابا فرید دی نگری نے تے جیڑے بابا فرید تے منگدے بیٹھے نے ذرا دوویں ہاتھ چکن تے گج کی کہہ دین بابا فرید سونا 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 بلاوڑ والا سونا بلاوڑ والا سونا بلاوڑ والا سونا بلاوڑ والا سونا چودھری صاحب نے جس منصب کی فرمائش کی تھی وہ میں پڑھ کے تو انشاءاللہ اجازت چاہوں گا جی جی بسم اللہ دو شیر ہاں بادشاہ علی سرکار کرم کماتے نے بادشاہ علی سرکار کرم کماتے نے جنہیں تو کماندے نے ہاتھ چوک کے کہہ دے حق کے ہاں بادشاہ علی سرکار کرم کماتے نے بے رنگ آنکھ کلندری رنگ چڑھاتے نے ہاں بادشاہ علی سرکار کرم کماتے نے بے رنگ آنکھ کلندری رنگ چڑھاتے نے بادشاہ علی سرکار کرم کماتے نے بے رنگ آنکھ رنگ چڑھاتے نے سرکار کرم کماتے نے پیڑ کے کلندری رنگ چڑھاتے نے بادشاہ علی سرکار کرم کماتے نے پیڑ کے کلندری رنگ چڑھاتے نے تارک چشتی سچیاں گلاں کرتا رو حق خطیب تے تو بھی قصیدے پڑھتا رو سبحان اللہ تارک چشتی سچیاں گلاں کرتا رو حق خطیب تے تو بھی قصیدے پڑھتا رو صدقہ پنج تن پاک تا چولی پاندے نے صدقہ پنج تن پاک تا چولی پاندے نے مرشد اللہ ذرا دوویں ہاتھ چوک کے صدقہ پنج تن پاک تا چولی پاندے نے پیر کے آن کلندری رنگ چڑھاندے نے پیر کے آن کلندری رنگ چڑھاندے نے بابا جی شیر آخری شکیل بھائی شیر آخری صدقہ حسن حسین دا پیرا تک مینوں
حسین دا پیرا تک مینو صدقہ حسن حسین دا پیرا تک مینو سونے مرشد قدمہ دے وچ رکھ مینو سونے مرشد قدمہ دے وچ رکھ مینو تر جاتا ہے او کب بھی جڑ لو لاکھنے تر جاتا ہے او کب بھی جڑ لو چڑھا دے نے باشا علی سرکار کرم کما دے نے تیرا کیا دکھ لدری رنگ چڑھا دے نے